آپ نے فرمایا لوگو جے کو اللہ دو نیانے عطا کرے یعنی دو دھیاں عطا کرے یا ترے دھیاں عطا کرے او انہاں دی اچھی تربیت کرے رب تعالیٰ دے کول انہاں دے معاملے چ ڈردا رہے انہاں دے پورے حقوق ادا کرے نبی علیہ السلام نے فرمایا کل قیامت والی دیوار اے دھیاں دے سامنے تے جہنم دے سامنے دیوار بن ویسن اے دھیاں جہنم کولوں بچن دا ذریعہ بن ویسن اے دھیاں جہنم کولوں آزادی دا ذریعہ بن ویسن اے دھیاں جہنم کولوں نجات دا ذریعہ بن ویسن کیوں اللہ دے پیغمبر پیغام دے دیاں کیونکہ نبی علیہ السلام رحیم بن کے ہیں ہی وجہ کو اللہ فرمائندا ہے وما ارسلناک الا رحمت للعالمین الرحمن الرحیم وما ارسلناک الا رحمت للعالمین میں کو پاک محمد عربی دے فرمان سنے دیں موت آوے جن دی ذات قدیر ہے ہر شے تے ان دی شان سنے دیں موت آوے تے میری یار دعا قبول تھی وے اذان سنے دیں موت آوے ساہ نکلے کاسر سجدے وچ یا قرآن سنے دیں موت آوے انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں کافی دیر تو تساں احباب قرآن و حدیث دیاں بہترین باتاں سماعت فرمیندے پے ہو میرے تو قبل میرے والد دی جگہ تے والد جیسی شفقت اور محبت عطا کرن والے سارے فضیلت الشیخ کوئی مسئلہ نہیں شیخ حکیم عبید اللہ سبحانی صاحب حافظہ اللہ تعالی شیخ صاحب کٹ کے نا والا صحیح کر لا نیند ہے پوسی کوئی بھی آوی شیخ حکیم عبید اللہ سبحانی صاحب حافظہ اللہ تعالی بڑے خوبصورت اور پیارے انداز دے نال تساں احباب کو دین اسلام دیاں بہترین باتاں سمجھیندے پیان میں اپنی گفتگو دا آغاز نبی علیہ السلام دی ایک حدیث پاک تو کرنا چاہنا جو حدیث صحیح مسلم دے اندر موجود ہے اساں چونکہ الحمدللہ اہل حدیث ہاں اور سارا یہ عقیدہ ہے یا اساں اللہ دا قرآن سنیندے ہیں یا سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیندے ہیں این تو ہٹ کے ساکو گال آندھی کوئی نہیں استاداں ساکو پڑھائی کوئی نہیں یاد کروائی کوئی نہیں تے ساکو یاد کرنے دی ضرورت بھی کوئی نہیں اگر کوئی دنیاوی بات کریں دے بھی ہاں تے قرآن حدیث دے تابع کریں دے ہاں تے سمجھاون واسطے کریں دے ہاں قرآن حدیث کو چھوڑ کے کوئی تریجی گال نہ اساں کنا یاد کیتی ہے تے نہ کرن دی ضرورت ہے انشاءاللہ تو پوری گفتگو ہے انشاءاللہ یا تواڈے سامنے رب تعالیٰ دا قرآن پیش کرے ساں یا سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان پیش کرے ساں میرے انہیں ذمہ لائے نے کہ تساں موضوع بیان کرنا ہے ہمارے نبی جیسا کوئی نہیں لیکن میں کو لگتا ہے این علاقے چ میں اگے بھی ڈھیر سارے احباب جلسیاں شرکت کریں بیان کیتا ہوئے موضوع میں مزید کچھ چاہنا کہ شان مصطفیٰ بھی ہوئے تو اصلاح معاشرہ بھی تھی ونجے این حوالے نال میں نبی علیہ السلام دی ایک حدیث صحیح مسلم دے اندر جو موجود ہے وہ تساں احباب دے سامنے پیش کرنا چاہنا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لوگو اللہ پاک نے ایک میرا نام محمد رکھے و انا احمد لوگو ایک میرا نام احمد ہے نبی علیہ السلام نے فرمایا و انا المکفی ایک میرا نام مکفی ہے یعنی پیچھے آنے والا سب سے آخر میں آنے والا ختم نبوت دا تاجدار آکھو جا ختم نبوت دا سردار سارے نبیاں چوں آخر تے آون والے نبی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انا الحاشر ایک میرا نام حاشر بھی ہے حاشر دا کیا معنی کل قیامت علی نوار لواء الحمد دا جھنڈا نبی علیہ السلام کو لو سی سارے امتاں صرف نبی علیہ السلام نہیں آپ دی صرف امت نہیں بلکہ سارے امتاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پچھوں آسن تے آپ دے جھنڈے تلے جمع ہو سن نبی علیہ السلام انہاں سارے دی سفارش کرے سن
اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم رب تعالیٰ دے اگو سفارش کرے سن اللہ حساب کتاب شروع کر. اے حاشر دا معنی ہے. ایویں نبی علیہ السلام نے فرمایا انا نبی توبہ، میں نبی توبہ بن کے آیا، یعنی سب تو زیادہ اللہ دی طرف رجوع کرن والے اور اپنی امت دے سارے لوگاں کو اپنے رب دے نال جوڑن والے. اور ایویں ہی نبی علیہ السلام نے فرمایا وَنَبِيُّ الرَّحْمَةِ، اللہ رب العالمین نے میں کو نبی رحمت بنا کے بھیجے. میں ہی دنیا دے اتے رحمت بن کے آیا، میں ہی دنیا دے اتے رحیم بن کے آیا. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت رحیم میں گزارش کرے سا یہ انتظامات کرنا انتظامیہ دا کام ہے، توڑا میرا کام نہیں. میں ایک واری نہیں آکھیا سپیکر والے کو جنریٹر چلا یا این کر یا او کر یا نہ انتظامیہ کو آکھی. میں کو پتہ ہے انہاں دا کام ہے او کرے سر تے تو کو بھی اوڑے دیکھن ضرورت کا نہیں کیونکہ انہاں دا کام ہے. میں توڑے دا کھڑا میرا کام ہے توڑ نال مخاطب تھیونا توڑا کام ہے میرے توجہ کر. بس اساں اپنی ذمہ داری ادا کرے سوں تھوڑا جی اگتے بھی تھی آؤ کیونکہ وہ پچھلے شو دے بھرا سارے دھوپتے بیٹھن اگو جہاں پئیے ایویں نال جہاں دے سو تے انشاءاللہ بہتر تھی ویسی معاملہ. تو ہر بندہ اگر اپنی ذمہ داری ادا کرے سی نا تے مسئلہ خراب نہ تھی سی انشاءاللہ. تساں ہن میری طرف توجہ رکھنی ہے انشاءاللہ. میری گزارش ہے نبی علیہ السلام بحیثیت رحیم اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم این دنیا تے رحیم بن کے ہیں. اللہ پاک نے اپنے نبی کو رحیم بنا کے بھیجے. پہلی دلیل تساں قرآن کریم وچوں سماعت کر نبی علیہ السلام دی حدیث وچوں سماعت کر چکے ہو. ہن دوجی دلیل تے غور کرنا. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم احد دے میدان چل غور کرائے ذرا. احد دے میدان چل نبی علیہ السلام دے 70 صحابہ اکرام شہید ہو چکے. ایک گال سننی بڑی سوکھی ہے لیکن اے دکھ برداشت کرنا تے اے وزن چاونا بہت مشکل ہی وے لوگوں. ایک پتر فوت تھیا پیاوے باپ کو پوچھو کیا حالت کیفیت ہوندی. نبی علیہ السلام پوری امت دے باپ دی حیثیت رکھ دیاں. نبی پاک دے صحابہ آپ دے پتران دی طرح ہیں. اساں نبی علیہ السلام دی اولاد دی طرح ہیں، روحانی اولاد. ایک ہوندی ہے نا جسمانی اولاد سکا والد. نبی علیہ السلام اپنی پوری امت دے باپ دی حیثیت رکھ دیں. جی میں باپ اپنے پتران دے نال پیار کر کے اپنے پتران کو صحیح گالی سمجھے دے نا ایویں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی امت نال پیار کرن دے. اللہ دے محبوب پیغمبر دے 70 صحابہ اکرام شہید ہو چکے. تساں غور کرو ایک باپ دا ایک پتر تھی وے ہوں تو کتنا دکھی ہوندا ہے. ایک پتر فوت تھی پو تے اتھاں 70 صحابہ شہید کر دیتے گئے. حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے چچا سیدنا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کو بھی شہید کر دیتا گیا اور بے دردی دے نال شہید کیتا گیا. بے دردی دے نال. ایک ہوندہ ہے قتل کرنا، ایک ہوندہ ہے قتل دے بھی کئی قتل کر دیونا ٹکڑے ٹکڑے کر دیونا. جناب حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کو ٹکڑے ٹکڑے کیتا گئے لوگ. او صحابی جنہ دا نام سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام جنہ نال ڈھیر ساری محبت کریں دیا. اتنی محبت مصعب بن عمیر جو گزرے نا آپ نے آنکھی میں آنسو جاری تھی میں دیا. آپ فرمیندے ہوندے ہیں لوگوں اے جڑا کپڑیاں تے ٹاکیاں لایا ہویا مصعب بن عمیر تساں دے دے پئے ہو نا اے شہزادی ماں دا بیٹا ہے، شہزادہ بیٹا ہے، دولت مند خاتون دا پتر مصعب بن عمیر ہے جائیں پوری زندگی ایک واری بھی کدیں پھٹیا ہویا کپڑا کائنا پاتا ہن مستقل ٹاکیاں لگے ہوئے کپڑے پاتی ہوئے. اللہ دے نبی اتنا پیار کریں دے مصعب بن عمیر نال. ہونی حدیث کو ذرا غور نال سمجھائے. 70 صحابہ شہید ہو چکن، سکے چچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو چکن اور بے دردی نال شہید کیتا گیا. جناب مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو چکن. اگلی بات تے غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دند مبارک شہید کر دیتے گئے، دانت مبارک شہید کر دیتے گئے. ایویں ہی آمنہ دے لال نبیان دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ مبارک زخمی ہے، چہرہ مبارک زخمی ہے. غور کرنا نبی علیہ السلام کو صحابہ عرض کی تھی اللہ دے پیغمبر انہا مشرکین دے گھر اساں کہنا سے گئے سادے گھر تے آ کے حملہ کیتے نے
سادے گھر تے یعنی مدینے آ کے انہاں لڑائی کیتی ہے سارے نال احد وچ اور اے جڑے وڈے دکھ دیتے نے اللہ دے نبی ادعو للمشرکین اللہ دے پیغمبر انہاں مشرکین واسطے بد دعا کرو اللہ انہاں کو تباہ کر دے جنہاں تواڈے 70 صحابہ شہید کیتے جنہاں تواڈا چہرہ مبارک زخمی کیتا جنہاں تواڈے دند مبارک شہید کیتے جنہاں تواڈے چاچے کو شہید کیتا جنہاں مصعب بن عمیر کو شہید کیتا اللہ دے نبی انہاں واسطے دعا کرو اللہ انہاں کو تباہ کرے تے برباد کرے سنو مصطفیٰ کریم دا جواب اور میں اپنے موضوع دے مطابق دوجی دلیل پیش کراں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انی لم ابعث لعانن میرے صحابہ میں اللہ دی زمین دے اوتے لان تان کرن واسطے نہیں آیا میرے صحابہ میں اللہ دی زمین دے اوتے کہیں دے واسطے بددعائیں کرن واسطے نہیں آیا میرے صحابہ میں اللہ دی زمین دے اوتے کہیں دی تباہی تے بربادی دیاں دعائیں کرن واسطے نہیں آیا انما بعثت رحمتاً اللہ پاک نے میں کو رحیم بنا کے بھیجے میری زبان چوں جڑے نکل سن کہیں دے حق کے دعائیں نکل سن دشمن دے بارے بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کتنے رحیم بن گئے ہیں او دشمن جنہاں اے جڑا بڑا دکھ دیتا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم انہاں کشے نہیں پیا دے اساں سکے بھیراواں دے خلاف چولے چاتی ودے ہیں سویر شام چولے چوے پر علماء تشریف فرمان بزرگو نوجوانو میں ایہا گال کر کے گال مکا دیواں میں سمجھدا سمجھان والے واسطے یہ بات کافی ہے اور موجودہ حق دا تھی ویسی ساریاں ڈھیر ساریاں دعائیں پتہ قبول کیوں نہیں تھیاں میں کو کہیں ایک چاٹ جو ماری ہے نا میں اندے واسطے جڑے ویلے بد دعا کرن بیٹھا میں ترائے چاٹی دی بد دعا کی تھی اللہ ایندا بیڑا غرق کر علماء تشریف فرمائن جیڑا بندہ کہیں دے خلاف دعا وچ تجاوز کرے حد کل ودے نقصان روپیے دا تھیا این دعا جو منگی اللہ کو ہی کہ اللہ اینا دور پہ دا نقصان کر اے جڑی دور پہ اللہ ودھاوا کیتس اللہ پاک ہی دی دعا قبول نہیں کرے دا این دا حق کے بندہ این دا روپے دا جو نقصان تھیا روپے دی دعا کریا این دا جو جتنا نقصان تھیا اتنا کریا لیکن ساری قوم دا مزاج بنایا گئے اٹ دا جواب پتھر نہ لے ساری قوم دا جواب مزاج بنایا گیا نا بھئی اساں اپنے بدلے سود سمیت گھندے ہیں سود سمیت میں تا پیسے دا سود حرام ہے لیکن مار کٹائی دے بدلے اساں سود سمیت گھندے ہیں تے بڑی آکڑ تے غرور تے فخر نالا دے بدے ہوندے ہیں سادے جواب دا انتظار کریں سادہ جواب تے نسلاں بھی یاد کرے سن این وجہ کل ساریاں دعائیں قبول نہیں تھی ہی وجہ کو اللہ دی رحمت تو اساں محروم ہیں کیونکہ اساں دل دے بہت سخت ہی گئے ہیں ساکوں کہیں جو روپے دا نقصان دیتا ہے اساں کوشش کی تھی ہوں دا 2 روپے دا 3 روپے دا نقصان تھی وے سادہ تھوڑا جو کہیں نقصان کیتا ہے میری کوشش ہے کہ دا زیادہ نقصان تھی وے ہی وجہ کل دعائیں قبول نہیں تھی سنو ہے جڑے پیغمبر دا کلمہ اساں پڑھ دے ہیں وہ پیغمبر دی کیا صفت آئی دشمن دے خلاف نبی علیہ السلام دے صحابہ دے بیٹھن اللہ دے نبی دے خلاف دعا کرو آپ نے فرمایا میں بد دعائیں کرنے واسطے نہیں آیا میں تے لوگاں واسطے رحیم بنا کے بھیجا رحیم بنا کے بھیجا ہن تیجی دلیل تے غور کرائے اما عائشہ رضی اللہ تعالی عنہ این حدیث دی راویان اما جان فرمینن نبی علیہ الصلوۃ والسلام دے نال یہودی ملاقات کرن واسطے ہیں غور کرائے ذرا یہودی ملاقات کرن واسطے ہیں انہاں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کو ملاقات دی اجازت طلب کی تھی نبی علیہ الصلوۃ والسلام نے اجازت دے دی تھی او کرو ملاقات ہن ملاقات دے آداب ہوندن سلام دعا ہوندی ہے انہاں آ کے سلام کرن دی بجائے نبی علیہ السلام کو کیا کہ السلام علیکہ السلام علیکہ انہاں معنی کیا بن دے میں اگر کہیں بندے کوئی جملے بولا یا کوئی میں کوئی جملے بولے انہاں معنی یہ بن دے شالا برباد تھی میں شالا تیرے ہوتے موت آوے شالا مر ونجے نبی علیہ السلام کو آکھنے السلام علیکہ اے جڑا سخت جملہ بولے نے کہ تو آدھے ہوتے موت آوے غور کرائے کہ جڑا سخت جملہ ہے کہ تو آدھے ہوتے موت آوے نبی علیہ السلام نے فرمایا وعلیکم وعلیکم جو کچھ میرے واسطے دعا کی تھی وہ ہو تمہارے واسطے اے معنی بن دے وعلیکم دا جو کچھ میں کو دعا دیتی ہوئے نا جی نیت گھن کے آئے وہ مراد ہی جیسی نیت ویسی مراد جو کچھ میں کو آکھے ہوئے نا وہ کچھ تو آکو اللہ دے وے ہن غور کرنا اما جان امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی وفادار بیوی ہے اور وفادار بیوی
اندے سامنے اندے گھر والے دا گلا تھی ویکھنا ہی نہیں سندی سارا خواتین تا ماشاءاللہ ایویں گنڈی بدھی وجاؤندے نے اپنے گھر والے دے خلاف گالی دی گنڈی بدھی وجاؤندے سر تے چاتی وجاؤندے تھوڑی جہی گال چھڑ جو پوے او گناہ ہی اپنے گھر والے دے ذمہ لے سن جڑا زندگی چوں سوچے ہی کنا نہیں او الزام دی گنڈی بد کے اپنی گھر والی اپنے گھر والے دے ذمہ لیندی ہے جڑا ہوں شو دے کڑان سوچے ہی کہنا پورے محلے چ تباہی پھری پئی ہے کیا ہے کہ خواتین شاکرہ نہیں شکر نہیں کریں گے گھر والے کو گھر والا نہیں سمجھ دیا وفا نہیں کریں گے تے گھر والے دی بھی تو ماشاءاللہ گال کر دیو نا اے باہر دکان تے بیٹھا اسی بوتل تے بوتل پہ کھل دی ہے یاراں چ بیٹھے تے کڑھایاں پیا بن دین گھر دال دے پیسے کری گھر والے دا حق بندا ہے اپنی گھر والی نال وفا کرے اور بیوی دا حق بندا ہے اپنے خاوند نال وفا کرے ہن غور کرنا نبی علیہ الصلوۃ والسلام دے بارے جڑے ویلے انہاں مشرکاں اے گال کیتی ہے وفادار بیوی کو گال برداشت نہیں تھی میرے گھر والے دے بارے اے جملہ لائے نے اما جان نے فرمایا اللہ تواڈے اوتے لعنت کرے وے یہودیو اللہ تو کو تباہ تے برباد کرے وے یہودیو میرے گھر والے دے بارے اے گال کیتی وے سادے نبی دے بارے گال کیتی وے اے بددعائیں دیون واسطے آیا وے اما جان نے جڑے ویلے بات کیتی ہے نا آپ نے فرمایا مہلن یا عائشہ چپ کر عائشہ رکمن چپ کر عائشہ رکمن اما عائشہ دین اللہ دے نبی ڈٹھا نہیں وے انہاں بدبختاں تو کو کیا کھے میں تو تواڈے عزت اور تواڈے خاطر بولیاں اللہ دے پیغمبر تو کو جو ہے جہاں جملہ آلائے نے میں کہ برداشت نہیں تھیا گوارا نہیں تھیا سنو نو سونے مصطفیٰ دا جواب نبی علیہ السلام نے فرمایا عائشہ ان اللہ رفیق یحب الرفقہ عائشہ اللہ نرمے تے نرمی کو پسند کریں دے فی الامر کلی ہی ہر معاملے چ نرمی کو پسند کریں دے اور صحیح مسلم دی حدیث دے الفاظ ہیں جڑے پہلے الفاظ میں پڑھے نے صحیح بخاری دے صحیح مسلم دی حدیث دے الفاظ ہیں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ جیڑی شے اللہ نرمی دی وجہ تو دیندا ہے نا سختی دی وجہ تو شے کدے نہیں ملدی نرمی نال بہت کچھ ملدا ہے اج سارے معاشرے کو سب تو زیادہ جیڑی شے دی ضرورت ہے نا وہ نرمی ہے سارے سینے انگارے دی بھا نال پہ بلدن اساں زبان دے اوتے زہر رکھی ہوندے ہیں یقین منو سارے اندر نرمی ختم تھی گئی ہے کہیں کو رستہ جو دسنا ہوئے تے بھیڑ پوندے ہیں کتھائیں سودا گھنن ونجو تے بھیڑ پوندے ہیں دکاندار تے او بھا بالی ودے گاہ کے تے او بھا بالی ودے سفر کرو مسافرن تے او بھا بالی ودے تے حیث دے ویگن آدن تے او بھا بالی ودے جتھاں ونجو بس سختی اوے لوگوں جڑے پیغمبر دا کلمہ پڑھ دے ہیں او نبی کیا بن کے آیا سارے بول کے دسو رحیم بن کے آئے کیا بن کے آئے ایو لفظ تو ساں لاؤنے باریک ساری تقریر میں کرے ساں نبی پاک کیا بن کے آئے نا لوگاں واسطے سارے بولو دو دلیلہ دیتیم تاکو دشمن یہودی آئے ودیان یہودی کے جڑے ودے دشمنن پتہ ہے اللہ دی زمین تے غور کرائے بزرگوں نوجوانوں اللہ دی زمین تے سب تو بڑے اللہ دے دشمن اللہ دے نبی دے دشمن مسلمانہ دے دشمن اسلام دے دشمن یہودی ہیں اے جڑے گندے دشمن ہیں نبی پاک نے قیامت دے نشانیاں بیان کیتے ہیں جڑے ویلے جناب عیسیٰ علیہ السلام دجال دے نال لڑسن دے جہاد کرے سننا دجال دے زمانے دے اندر غور کرائے انہاں جہاد یہودیاں دے خلاف جڑے ویلے جہاد پیا تھیندا ہوسی اے یہودی جتاں لکے پہ ہو سن نا لکے حتیٰ کہ درخت دے پیچھو جو لکے بیٹھے ہو سن نا درختی علا کے آکسی اے مسلمان آئے میرے پیچھو یہودی لانتی لکیا بیٹھے ہی کو آ کے مار اے جڑے گندے دشمن اللہ درخت کو زبان دے سی اے درخت بول کے آکسی میرے پیچھو لکیا بیٹھے ہی کو مار اے جڑے گندے دشمن نبی علیہ السلام کو آ کے بددعا دیتی نے اللہ دے پیغمبر دی بیوی نے انہاں دے بارے سخت جملہ جو لائے فوراً نبی علیہ السلام نے روک دیتا کیونکہ نبی پاک کیا بن کے آئے ہیں اوہ سارے بولو کیا بن کے آئے ہیں رحیم بن کے آئے ہیں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے درود پاک پڑھو بھئی
صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم او جی میں کلاں تے خرید تے بندے نہیں آئے بیٹھے ہوندے تے 10 بجے والا ٹائم ہوندے تے آدن مولوی صاحب ڈا تھیون تے جان چھٹے تے ونجو میں کو لگدا تساں دی جان چھڑاون واسطے بیٹھے ہو بھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام پاک آوے درود پاک پڑھو سوال کروں دا جواب دیو دعا کروں آمین آکھو سبحان اللہ تے اچھی میں اخوائی کرانی تے نہ میں تو اگو آکساں ریکویسٹ کرے ساں اے تہاڈی اپنی مرضی ہے لیکن درود پڑھو تے دعا دی واری آمین آکھو سوال کروں تے اوندا جواب دیو نبی علیہ السلام کیا بن کے آئے ہن اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام دے صحابی چوتھی دلیل تے غور کرنا لوگو نبی علیہ السلام دے صحابی سیدنا حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی پوری زندگی دا خلاصہ بیان کیتا لوگو دو لفظاں دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا تعارف کروایا لوگو دو لفظاں دے اندر کیا فرمائنن کان رسول اللہ رحیما رقیقا لوگو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم رحیم بن کے آئے رقیق القلب بن کے آئے یعنی نرم دل بن کے آئے نرمی والے اللہ دے پیغمبر نرمی گھن کے آئے خود بھی نرم تے اپنی امت واسطے بھی نرمی دا پیغام بن گھن کے آئے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو اللہ پاک نے رحیم بنا کے بھیجا اللہ دے پیغمبر بحیثیت رحیم بن کے آئے اور یہ چیز دی سارے معاشرے کو ڈھیر ساری ضرورت ہے لوگو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی رحیمی دا اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن کریم دے اندر بھی ذکر فرمائے اللہ فرمائے وما ارسلناک الا رحمتا للعالمین اپنے نبی کو اساں رحمت للعالمین بنا کے بھیجے تمام جہانا واسطے رحمت بنا کے بھیجے اللہ دے قرآن دا ایک بیا مقام لوگو اللہ پاک نے اتھا بھی اپنے نبی دی رحیمی دا ذکر فرمایا اللہ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اسا اپنے نبی کو رحیم بنا کے بھیجے اللہ دے قرآن دا تریجا مقام لوگو اللہ فرمائے دے فبما رحمتا من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك این آیت دے اندر بھی اللہ پاک نے اپنے نبی دی رحیمی دا ذکر فرمائے لوگو اللہ دے قرآن دے اندر اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نبیان دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا ذکر جو کیتے لوگو اللہ دے پیغمبر رحیم بن کے آئیں احادیث بھی تو دے سامنے پیش کر چکا نبی علیہ السلام رحیم بن کے آئیں ان ذرا غور توجہ میری طرف کرنا اللہ دے پیغمبر انسانہ واسطے بھی رحیم بن کے آئیں اپنے واسطے بھی رحیم بن کے آئیں بیگانیاں واسطے بھی رحیم بن کے آئیں چھوٹے واسطے بھی رحیم بن کے آئیں وڈے واسطے بھی رحیم بن کے آئیں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم حتیٰ کہ جانوراں واسطے بھی رحیم بن کے آئیں لیکن میں ہی مختصر جے وقت دے اندر نبی علیہ السلام دی مکمل رحمت دا ذکر کرنا ممکن نہیں لوگو لیکن استاد محترم بھی تشریف لے آ چکے ہیں اور میں مختصر جے وقت دے اندر نبی علیہ السلام دی رحیمی دا ذکر کرنا ہے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کہندے واسطے رحیم بن کے آئیں اور ساکوں کیا کیا ضرورت ہے کیڑے کیڑے موقع تے ساکوں بھی رحیم بننا چاہیے لوگوں نبی علیہ السلام سب تو پہلے اپنے گھر واسطے رحیم بن کے آئیں اپنی گھر والی واسطے رحیم بن کے آئیں اپنے بالاں بچوں واسطے رحیم بن کے آئیں ضرورت ہے اج سارے معاشرے دے اندر اساں یاراں واسطے رحیم ہیں اساں دوست احباب واسطے رحیم ہے ساڈا دل بڑا نرم ہے اپنے یاراں دوستاں واسطے اساں خرچ کرنا ہوئے کھلا خرچ کرنے اپنے
دوست احباب واسطے لیکن اساں اپنے گھر تے خرچ کرنے واسطے تیار کہنی سے سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو تواڈے واسطے تواڈے وچوں سب تو زیادہ بہترین بندہ ہوئے جڑا اپنے گھر والیاں واسطے بہترین ہے تواڈے وچوں سب تو بہترین بندہ ہوئے جڑا اپنے گھر والیاں واسطے چنگا ہے اللہ دے پیغمبر نے فرمایا لوگو میں تواڈا نبی بھی ہاں میں اللہ دا نبی بن کے آیا میں اللہ دے نبی ساڈے واسطے رہنما بن کے آئے رہبر بن کے آئے آپ نے فرمایا میں کنڈے گنو میں اپنے گھر والے واسطے بھی نرم دل ہاں میرا اخلاق اپنے گھر والے واسطے بھی بہتر ہے حضرات دی وقار ضرورت نبی علیہ السلام دی این صفت رحیم تے عمل کرن دی اساں اپنی اولاد واسطے رحیم ہوں نبی علیہ السلام اپنے بالا نال محبت کرن دیاں پیار کرن دیاں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے بالا واسطے بھی رحیم بن کے آیا ہن ذرا حدیث پاک تے غور کرنا نبی علیہ السلام ایک بیمار اپنے پیارے نواسے سیدنا حسن بن علی رضی اللہ عنہما جنتی شہزادے سیدنا حضرت حسن رضی اللہ عنہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی گود مبارک وچ بیٹھے ہوئے اللہ دے پیغمبر پیار بیٹھے کریں جویں چھوٹے بالاں کو بندہ چم گھندے جویں والد اپنی اولاد کو چم دے نبی علیہ السلام نے اپنے ہی نواسے کو چمے جڑے ویلے چمے نے محبت کی تھی نے نبی علیہ السلام دے صحابیان حضرت اقرا بن حابس رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن لگے اللہ دے پیغمبر میں کو اللہ پاک نے 10 پتر دیتن 10 پترن ماشاءاللہ میرے اللہ پاک نے میں کو اولاد دیتی ہے 10 پتر اللہ پاک نے میں کو دیتن تساں تے اپنے دوترے نال اپنے نواسے نال ایڈی سونی محبت بیٹھے کرن دے ہو میں سکے پتراں نال اتنا پیار نہیں کیتا جتنا تساں اپنے نواسے نال پتر پہ پیار بیٹھے کرن دے ہو میں سکے پتراں کوئی میں کدائی نہیں چمیا جویں تساں اپنے نواسے کو بیٹھے چم دے ہو ہوں موقع تے نبی علیہ السلام نے تاریخی جملے ارشاد فرمائے لوگو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من لا یرحم لا یرحم لوگو جڑا بندہ کہیں تے رحم نہیں کھاندا اندے تے بھی رحم نہیں کھادا ویندا جڑا بندہ کہیں تے رحم نہیں کریندا اندے تے بھی اللہ رحم نہیں کریندا تساں اپنی اولاد واسطے رحیم بنو لوگو تساں اپنی اولاد نال پیار کیتا کرو لوگو لوگاں دے بالاں تے خرچ کرن دی بجائے دوست احباب تے خرچ کرن دی بجائے سب تو پہلا حق ہے تساں اپنے گھر تے خرچ کرو اپنے بالاں تے خرچ کرو اپنے بالاں نال پیار کیتا کرو اپنے بالاں کو وقت دیتا کرو اپنے بالاں دی تربیت کیتی کرو اپنے بالاں تے زیادہ سختی نہ کیتی کرو پیار تے محبت دے انداز وچ انہاں کو سمجھایا کرو انہاں دی تربیت کیتی کرو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے بالاں واسطے رحیم بن کے آیا کتنے رحیم بن کے آیا نبیاں دے امام کائنات دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم کو اپنے بیٹے ابراہیم دی جدائی نے روا دیتا لوگو نبی علیہ السلام دے آنکھیں وچ آنسو نبی پاک دا بیٹا ابراہیم اللہ دے پیغمبر دی جھولی ہے تے اللہ دے پیغمبر نوں دیکھن ایک صحابی آکھن لگا دیکھو اولاد دا غم کے جڑا بڑا غم ہوندا ہے اللہ دے نبی وی رو پین نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ میں اللہ دی رضا تے راضی ہوں رب تعالی نے جڑی آزمائش بھیجی ہے میں اندے تے صبر پیا کراں لیکن اے آزمائش دے اندر آنسواں دا آوجنا تے فطرت دی بات ہے لگو کیوں اللہ دے پیغمبر روندے پیان کیونکہ نبی پاک اپنی اولاد واسطے رحیم بن کے آیا تساں وی اپنی اولاد واسطے نرم دل بنا لوگو اپنے بالاں کو پیار کیتا کرو اپنے بالاں تے خرچ کیتا کرو سب تو بہترین خرچ بھی یہ ہے کہ تساں اپنی اولاد تے خرچ کرو تساں اپنے دھیاں تے خرچ کرو تساں اپنے پتراں تے خرچ کرو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے معاشرے دے اندر تشریف گھن کے آئے لوگو او معاشرے دے اندر دھیاں کو زندہ درگور کیتا ویندا اللہ دے نبی جڑے معاشرے دے اندر تشریف گھن کے آئے لوگو او معاشرے دے اندر دھیاں تے ظلم کیتا ویندا اللہ دے پیغمبر جڑے معاشرے دے اندر تشریف گھن کے آئے او معاشرے دے اندر دھیاں نال نفرت کیتی ویندی آئی نبی علیہ السلام جڑے معاشرے دے اندر تشریف گھن کے آئے او معاشرے دے اندر دھیاں کو زحمت سمجھا ویندا دھیاں قابل نفرت ہوندیاں لیکن نبی علیہ السلام رحیم بن کے آئے اللہ دے پیغمبر نے دھیاں دے بارے کیا پیغام دیتا ہے آپ نے فرمایا لوگو جے کو اللہ دو نیانے عطا کرے یعنی دو دھیاں عطا کرے یا ترے دھیاں عطا کرے او انہاں دی
دی اچھی تربیت کرے رب تعالیٰ دے کولوں انہاں دے معاملے چ ڈردا رہے انہاں دے پورے حقوق ادا کرے نبی علیہ السلام نے فرمایا کل قیامت والی دیوار اے دھیاں دے سامنے تے جہنم دے سامنے دیوار بن ویسن اے دھیاں جہنم کولوں بچن دا ذریعہ بن ویسن اے دھیاں جہنم کو آزادی دا ذریعہ بن ویسن اے دھیاں جہنم کو نجات دا ذریعہ بن ویسن کیوں اللہ دے پیغمبر پیغام دیندے ہیں کیونکہ نبی علیہ السلام رحیم بن کے ہیں ہی وجہ کو اللہ فرمائندا ہے وما ارسلناک الا رحمت للعالمین اللہ پاک نے اپنے نبی کو رحیم بنا کے بھیجے ضرورت ہے اساں بھی رحیم بن ونجو اپنے دھیاں واسطے رحیم اپنے گھر والے واسطے رحیم اپنی اولاد واسطے رحیم دوسرے نمبر تے اللہ دے پیغمبر اللہ دے محبوب پیغمبر جڑے معاشرے دے اندر آیا لوگ او معاشرے دے اندر یتیماں نال نفرت کیتی وینی آئی او معاشرے دے اندر یتیماں دا حق کھا کیتا ویندا او معاشرے دے اندر یتیماں تے مسکیناں تے غریباں دی کوئی اہمیت کہنا آئی بیوہ عورت کو تے انسانیت تو بھی نچلا درجہ دیندے ہیں لوگ انسانیت دے حقوق بھی حاصل کہنا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم یتیماں واسطے مسکیناں واسطے حتیٰ کہ بیوہ عورتاں واسطے بھی رحیم بن کے آئے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے آ کے پیغام دیتا آپ نے فرمایا لوگو آج تو بعد یتیماں نال نفرت نہ کرائے آج تو بعد یتیماں تے ظلم نہ کرائے آج تو بعد یتیماں دا حق نہ کھوائے آج تو بعد یتیماں کو تکلیف نہ نوائے آج تو بعد یتیماں کو دھکے نہ نوائے آج تو بعد یتیماں کو جھڑکا نہ مرائے آپ نے فرمایا انا وکافل الیتیم ہاکذا لوگوں میں جائنا دو انگلی کو دیکھو کل قیامت علی نوار میں تے یتیم دی کفالت کرنے والا بندہ میرے نال ایویں اسی جویں دو انگلیاں پاس جڑیاں اللہ دے پیغمبر پیغام دے کے گئے رحمت دا پیغام دے کے گئے کیونکہ نبی علیہ السلام یتیماں واسطے بھی رحیم بن کے آئے مسکیناں واسطے بھی رحیم بن کے آئے بیوہ عورتاں واسطے بھی رحیم بن کے آئے بلکہ صحیح بخاری دا حوالہ ہے لوگ نبی علیہ السلام نے فرمایا السائی علی الارملۃ والمسکین کالمجاہد فی سبیل اللہ او القائم اللیل او الصائم النہار لوگو جڑا جڑا بندہ کہیں یتیم دے سر تے دستے شفقت رکھے جڑا جڑا بندہ کہیں بیوہ عورت دے نال اللہ دی رضا دی خاطر بھلا تے نیکی کرے جڑا جڑا بندہ کہیں غریب دے نال اللہ کو راضی کرن دی خاطر اپنے مطلب دی خاطر نہیں دنیا دے لالچ دی خاطر نہیں بلکہ اللہ کو راضی کرن دی خاطر جڑا بندہ کہیں غریب دے نال تعاون کرے کہیں غریب دے کم آونجے کہیں مسکین دے نال تعاون کرے کہیں بیوہ عورت دے دکھاں دے وقتوں دے کم آونجے نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک کی کوئی اجر عطا فرمیندے جویں مجاہد بندہ اپنے گھر بار کو چھوڑ کے اپنے بالیاں بچے کو چھوڑ کے تلوار چاہ کے اللہ دے راستے تے جہاد ودا کریندا ہوئے جتنا کو جہاد دا ثواب تھیندے اتنا ہی بندے کو ثواب ملدے جڑا بندہ کہیں یتیم مسکین دے نال تعاون کرے آپ نے فرمایا یا وقت او بندہ جڑا رات دے وقت اپنا بستر چھوڑ دے وے تے تہجد نماز شروع کر دے وے قیام اللیل شروع کر دے وے رات دے وقت نماز پڑھن والا نمازی جتنا اللہ ہی کو ثواب دیندے اتنا ہی او بندے کو ثواب دیندے جڑا یتیماں تے مسکیناں تے غریباں تے بیوہ عورت دے نال شفقت کریندے تے انہاں تے نرمی کریندے آپ نے فرمایا یا وقت اللہ پاک جویں صبح کلوں گھن کے شام تک روزہ رکھن والا بندہ روزے دار اللہ دا پیارا آندے اللہ پاک انہاں دعائیں بھی قبول کریندے لوگو این روزے دار دے برابر اللہ اجر عطا فرما دیندے ان بندے کو جڑا بندہ یتیماں تے مسکیناں تے غریباں نال تعاون کرے کیونکہ اللہ دے پیغمبر رحیم بن گئے تے رحمت دا پیغام دے کے گئے اپنی امت دے لوگاں کو نبی علیہ السلام جڑے ویلے اپنے صحابہ کو پیغام دیتا لوگو ان کو پہلے دا معاشرہ یتیماں تے مسکیناں تے غریباں نال نفرت کریندا لیکن اللہ دے پیغمبر نے رحمت والے پیغام تو بعد صحابہ گلیندے ودے ہوندے ہن کوئی یتیم لبھے تے اساں دی کفالت کرو صحابہ گلیندے ودے ہوندے ہن کوئی یتیم ملے تے اساں دی خدمت کرو صحابہ گلیندے ودے ہوندے ہن کوئی یتیم ملے تے
تساں کو اپنے نال ملا کے کھانا کھواؤ. اون تو بعد صحابہ تلاش ودے کرنے ہوندے ہن کوئی یتیم ملے تے اساں کو کپڑے گھن کے دیوں. صحابہ بھی نبی پاک دا کلمہ پڑھیا تے اللہ دے پیغمبر دا فرمان سنن تو بعد یتیماں کو گول گول کے انہاں دی خدمت کرنے ہن. تساں بھی اللہ دے پیغمبر دا کلمہ پڑھے نبی پاک نال محبت دا دعویٰ بھی رکھ دیو. والا اج تو بعد حق بن دے جے یتیماں دا حق ماری ودیو تے واپس کر دیو. جے یتیم کوئی نظر آوے تے کو کھانا کھواؤ ان دی خدمت کرو دے نال محبت کرو کیونکہ اللہ دے پیغمبر رحمت دا پیغام گن کے آئے. بالاں واسطے بھی رحمت دا پیغام, یتیماں واسطے بھی رحمت دا پیغام, دھیاں واسطے بھی رحمت دا پیغام. اللہ دے پیغمبر اپنے گھر والے واسطے بھی رحمت دا پیغام, حتیٰ کہ نبی علیہ السلام بزرگاں واسطے بھی رحمت دا پیغام گن کے آئے. لوگ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم غلاماں واسطے بھی رحمت دا پیغام گن کے آئے. لوگ حدیث سناواں تے اپنی بات کو اختتام دو گن کے آواں. صحیح بخاری دا حوالہ ہے. لوگ نبی علیہ السلام دے صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بہترین سواری تے سوارن, اونٹ تے سوارن تے یمن دا سفر پہ کرنن. راستے دے اندر ایک بندے دے نال ملاقات ہوئی ہے. وہ بندہ پوچھن لگا وے ابو ذر اے جڑا بال تیرے نال سونے جے کپڑے پا کے تیرے نال سواری تے سوارے کیا تیرا اے بیٹا ہے؟ حضرت ابو ذر رضی اللہ عنہ فرماون لگے نہیں میرا اے بیٹا نہیں. اچھا ابو ذر تیرا رشتہ دار ہے کوئی بھتریجا بنے جا لگ دے. حضرت ابو ذر فرماون لگے نہیں میرا رشتہ دار بھی نہیں بھتریجا بنے جا بھی نہیں لگدا. اچھا اے جڑا نوجوان تیرے جھے کپڑے پاتی ودے اتنی محبت دے نال کو اپنی سواری تے سوار کیتی ودے اے کون ہے؟ جناب ابو ذر رضی اللہ عنہ فرماون لگے اے میرا غلام ہے, میں اپنے غلام کو نال لئی ودا. اے بندہ حیران تھی گیا اے ابو ذر کیا انجھا وقت بھی آمنا کہ غلام تے مالک دا فرق ہی ختم ہو ویسی؟ کیا ایسا وقت بھی آمنا کہ نوکر تے مالک دا فرق ہی ختم تھی ویسی؟ میں حیران ہاں جڑے کپڑے تو پاتی ودے غلام بھی وہ جے کپڑے پاتی ودے. میں حیران ہاں جڑی سواری تے تو سوار ہے غلام بھی وہ جے سواری تے سوار ہے. حیرانگی دی بات ہے سادے معاشرے دے اندر تے ایویں کہیں نہیں. سادے معاشرے تے جتھا مالک باندھے اتھا نوکر تے غلام بہ ہی نہیں سکدا. جیں جہاں لباس تے مالک کپڑے مالک پاوے اون جہاں غلام پا ہی نہیں سکدا. وے ابو ذر اے تو کیا کیتی ودے؟ سنو حضرت ابو ذر دا جواب. حضرت ابو ذر رضی اللہ عنہ فرماون لگے میرا غلام ہے جنہیں پہلے دا دورہ میں پہلے دور دے اندر ایکو ایک تانا مارے میں نبی پاک دا کلمہ پڑھے مسلمان تھی گیا ایوی کلمہ پڑھے مسلمان تھی گئے. پہلے دور دی طرح میں ایکو تانا مارے او تانا اللہ دے پیغمبر تک پہنچ گئے. نبی علیہ السلام نے میں کو سدے آپ نے فرمایا ابو ذر اے تواڈے بھرائیں انہاں نال بھی اوویں پیار کیتا کرو جویں اپنے بھراواں نال پیار کرندے ہو. انہاں نال بھی اوویں شفقت کیتی کرو جویں اپنے بھراواں تے بالاں نال شفقت کرندے ہو. حضرت ابو ذر فرمیندن جیڑی نوار نبی پاک دی حدیث سنیم جیڑی نوار نبی پاک دا فرمان سنیم ہوں نوار کلوں گھن کے آج تک جیں کپڑے اپنے گھنا وہ جیں کپڑے اپنے نوکر دے مال غلام دے گھننا جیں لباس اپنے واسطے گھنا وہ جیں لباس اپنے غلام واسطے گھننا. جیڑا کھانا میرے واسطے تیار تھی وے وہ جیں کھانا میرے غلام واسطے تیار ہوندے. جیڑا سونا بستر میرے واسطے سجایا ہوندے وہ جیں سونا بستر میرے غلام واسطے سجایا ہوندے. جیڑی سواری تے میں سوار ہوں وہ جی اس سواری تے میرا غلام تے نوکر سوار ہوندے. پیغام پیا مل دے لوگ اللہ دے پیغمبر رحیم بن کے ہیں. بالاں واسطے بھی رحیم, والدین واسطے بھی رحیم, دھیاں واسطے بھی رحیم, اپنے گھر والے واسطے بھی رحیم, یتیماں تے مسکیناں واسطے بھی رحیم, حتیٰ کہ غلاماں تے نوکراں واسطے بھی رحیم. میں مختی مقاماں میں تواڈے کول سوال کرنا چاہنا کیا اللہ دی زمین تے تساں کوئی اینجا رحیم ڈٹھے؟ کیا اللہ دی زمین تے تساں کوئی اینجا رحمت والا بندہ ڈٹھے؟ کیا اللہ دی زمین تے کوئی تساں اینجا نرم دل بندہ ڈٹھے؟ اوکوں دے علاقے والے نے پتھر مارے ہوئن, اوکوں دے علاقے والے نے ہر قسم دے ظلم دا شکار کیتا ہوئے, اوکوں دے علاقے والے نے اتنا تکلیفاں نیتے ہوئن کہ علاقے چوں ہجرت کرن تے مجبور کر دیتا ہوئے. کیا اینجا رحیم تساں ڈٹھے؟ کیا اینجا مظلوم تساں ڈٹھے کہ جندے یاراں تے اتنے ظلم کیتے گئے ہوئن جیڑا بندہ اوندا نام گھنے اندے نال تعلق ختم کر دیتے ونجن, اندی دولت خاص کی دی ونجے, اندے مکان تے قبضہ کر کے دا ونجے, اندی زمین تے قبضہ کر کے دا ونجے, والو علاقہ چھوڑ کے لگے ونجن. چند سال دے بعد ایک اینجا وقت بھی آوے اون علاقے تے حکومت انہاں دی آ ونجے, اون علاقے تے سرداری انہاں دی آ ونجے, اون علاقے دے اوتے سارا حکمرانی انہاں دی آ ونجے تے اون علاقے دے اندر آ کے جنہاں ظلم کیتے ہیں جنہاں تکلیفاں دیتیاں
جنہ مال کھسیاں جنہ زمینہ تے قبضے کیتیاں جنہ گھر کھسیاں جنہ یاراں کو قتل کیتا اتنے ظلم کرنے والے وہ لوگ لکدے ودے ہوون کوئی مکاناں وچ ودا لکدا ہوے کوئی درختاں دے پیچھوں ودا لکدا ہوے کوئی جنگل دے ودا بھجدا ہوے کوئی پتھراں دے پیچھوں ودا لکدا ہوے تے حکمران بنن والی ہستی اعلان کرے پریشان نہ تھیو لکن دی کوئی ضرورت نہیں بھجن دی کوئی ضرورت نہیں گھبراون دی کوئی ضرورت نہیں شرمندہ تے پریشان تھیون دی کوئی ضرورت نہیں اذهبوا فانتم الطلقاء پریشان نہ تھیو لک دے کیوں ودے ہو تساں کیا سمجھ دیو اساں تواڈے کولوں بدلے گھنسوں ونجو کئی قسم دا لکن دی کوئی ضرورت نہیں میں تو کو سارے کو معاف کیا کرنا میں تواڈے کولوں کوئی بدلہ نہیں گھننا جے تساں اج تک انجا بندہ اپنے علاقے چ نہیں ڈٹھا تے میں تو کو دکھاواں اور رحمت للعالمین پیغمبرن جنہاں کو مکے دے اندر کیا کیا دکھ نہیں دتا گیا 3 سال شب ابی طالب وچ معصور کیتا گیا کیا کیا دکھ نہیں دتا گیا نماز دی حالت وچ اونٹ دی گندی اوجڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پاک مطہر جسم دے اوتے رکھی گئی کیا کیا دکھ نہیں دتا گیا گلے دے اندر کپڑے پا کے گھسیٹیا گیا کیا کیا دکھ نہیں دتا گیا صدیق تے ظلم کیتے گئے کیا کیا دکھ نہیں دتا گیا سیدہ سمیہ دے ٹکڑے ٹکڑے کیتے گئے کیا کیا دکھ نہیں دتا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کو سولی تے لٹکایا گیا کیا کیا دکھ نہیں دتا گیا زمینہ تے جائیداداں کھسیاں گئے کیڑا کیڑا دکھ ہے جڑا نہیں دتا گیا لیکن چند سالاں دے بعد اللہ دے پیغمبر سردار بن کے ہیں حکمران بن کے ہیں لیڈر تے رہبر تے رہنما بن کے ہیں لوگ ڈردے ودیاں تے لکدے ودیاں تے بھجدے ودیاں نبی پاک اعلان کھڑے کرنے ہیں اذهبوا فانتم الطلقاء ونجو وے سارے کو آزاد پیا کرنا کئی قسم دا کوئی بدلہ نہیں گھرنا ہوں پیغمبر دا کلمہ تساں بھی پڑھ دے ہو ہوں پیغمبر دا کلمہ میں بھی پڑھ دا نبی پاک دی آمد مرحبا تے ہوں ویلے تھی سی جڑے ویلے ہوں نبی دی سیرت تے عمل کرے سوں جڑے ویلے ہوں نبی دے طریقے تے عمل کرے سوں جڑے ویلے ہوں سونے مصطفیٰ دی حدیث تے عمل کرے سوں بل اج تو بعد ہی جلسے دا پیغام گھن کے ونجو اپنے بھیڑی کو معاف کرو اپنے بھیراواں کو معاف کرو اپنے والدین کو معافی منگو اپنے رشتہ داراں نال صلح کرو کہیں جتنے بھی دکھ دتن اج تو بعد ون کے اعلان کرو اوے اساں نبی دا کلمہ پڑھ دے ہیں اون سونے نبی اے جڑے دکھ دے والے لوگاں کو کیا ونجو وے تو کو سارا کچھ معاف پہ کریں دے لا تسریب علیکم اليوم کئی قسم دا تورے کولوں کوئی بدلہ نہیں گھرنا تو کو معاف پہ کریں دے میں ہوں نبی دا کلمہ پڑھدا میں اج ہوں پیغمبر دی سنت تے سیرت تے شان سن کے آیا میں بھی اپنے رشتہ داراں دے بارے اعلان کیتی وینا جے جڑے دکھ دتے وے جے جنیاں تکلیفاں دیتے وے جتنا پریشان کیتے وے میں سارے کو معاف پیا کرنا میں آخری پیغام دے اور اپنی بات کو ختم کراں اوے سونا جگ تے شاہ امم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے او غم آیا ونڈن دکھیاں دے او غم آیا جگ تے سردار آیا ہے جدی کل کائنات رعایا ہے جگ تے سردار آیا ہے جدی کل کائنات رعایا ہے او جدی کل کائنات رعایا ہے بن رب دا فضل تے کرم آیا بن رب دا فضل تے کرم آیا امت دا بن حاکم آیا نبوت دا بن خاتم آیا ونڈن دکھیاں دے او غم آیا ونڈن دکھیاں دے او غم آیا زندہ قبراں وچ پیندیاں سن سن آیا تے دھیاں کہندیاں سن او زندہ قبراں وچ پیندیاں ہن سن آیا تے دھیاں کہندیاں ہن او سن آیا تے دھیاں کہندیاں سن تیرا آونا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے او غم آیا ونڈن دکھیاں دے او غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے او غم آیا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ پاک نے اپنے سونے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم کو اس دنیا تے رحیم بنا کے بھیجے تساں وی دل دے نرم بن ونجو اساں وی دل دے نرم بن ونجو معاشرے چ اللہ دی رحمت تے خیر تے برکت آوے سی اللہ کول دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرماوے آخر دعوانا